شدامدان زیران زبران آیا بے خبرانو خبر نہ کائے تے خاصا رمضان پایا حسن بازار تیرے شاہ یوسف بازار تیرے شاہ یوسف پردے ہو وقاندے تے خدمتگار صدا دے تو شعر ہے بن سجنا تو سجنا نہیں او بن سجنا تو سجنا نہیں سجنا جس جس یار میرے نو تکے او نہ رجیا نہ رجنا میرے نو تکیا او نہ رجیا نہ رجنا بن سجنا او میں دیو سجنا بن سجنا تو سجنا نہیں او بن سجنا تو سجنا نہیں آ سجنا جے سجنا جس نے یار میرے نو تکے او نہ رجیا نہ رجنا لا تے جے ڈولی بٹ سب شعر ہے جے ڈولی او جے ڈولی جے ڈولی وچ بہ کے ڈولی پھر ڈولی کی ڈولی
جے ڈولی وچ بہ کے ڈولی پھر ڈولی کی ڈولی سب سیاں نے کاج سوارے تے میں عمر دی پوندی ڈولی تے درد ہوئے تے ہائے نکل دی کوئی کوئی رہندا جر کے کوئی کوئی رہندا جر کے بے سجدہ کوئی کوئی رہندا جر کے سجنا دیا گلاں کریے تے منہ غیرا ول کر کے تے کالیے کولے نکالیے کولے صبح سویرے نہ بول غماں دی بولی نہ بس تیرے تے نہ بس میرے تے جو لکھیا چولی یہ آپ لوگوں نے بہت کم شعر سنا ہوگا جو میاں صاحب نے لکھا بن مرشد گل بندی نائیوں بن مرشد گل بندی نائیوں سب کریے ہیلے او منتر باج محمد بخشا اے ناگ نہیں جان دے کیلے منتر باج محمد بخشا اے ناغ نہیں جان دے کیلے اچھا گزاری پہ کے آخر سورے جانا تے جنے پردے مانے کجے جے سس کجے تے جانا او جنے پردے مانے کجے جے سس کجے تے جانا تے ماں دی خدمت اندر جے کوئی ساری رات کھلوے پھر بھی ماں دی ایک گھڑی دا تے حق ادا نہ ہوئے
چہرے لکھاں ولیاں نالوں لنگ گئے تے با یزید اگیرے مامنی تے او مامنی دے سب جگ منیا باہو نے فرمایا اللہ ہی جانے جس نے مانا تے اینا قدر ودایا